الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها
وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم. فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و محترم، پچھلے خطبہ جمعہ دی اندر میں تسا احباب دے سامنے خاوند دی ذمہ داریاں دا تذکرہ کر چکیا۔ اج دے خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے خاوند دی فرما برداری کرن والی عورت دے مقام دا تذکرہ کراں گا۔ حضرات، ازواجی زندگی بہتر تاجی باندھی ہے کہ خاوند اپنی ذمہ داری کا خیال رکھے اور عورت اپنی ذمہ داریاں کا خیال رکھے۔ مرد عورت دے نال اچھا سلوک کر کے زندگی گزارے اور بیوی اپنے خاوند دے نال اچھا سلوک کر کے زندگی گزارے، پھر اس گھر کو سکون والا اللہ گھر بنا دیندا ہے۔ تو اپنی اپنی ذمہ داری کا جدوں خیال کیتا جائے گا، پھر گھراں دے اندر لڑائیاں اور جھگڑے ختم ہو جان گے۔ تو میرے بھائیوں، ماں بہنوں، اج کے خطبہ کے اندر انہاں عورتوں کا تذکرہ کراں گا جنہاں اپنے خامدن دے نال زندگی گزاری ہے
تے اچھے طریقے دے نال زندگی گزاری ہے، اپنے خامدہ دی خدمت کر کے خاوند دے گھر اگر زندگی دے اندر کوئی مشکل وقت آ جائے تو نیکوکار تے صالح عورتاں اس وقت نو صبر دے نال گزار دیا نے۔ زندگی دے اندر خامد تے بیماری آ جائے تے عورت اپنے بیمار خامد نو چھڈ کے نہیں چلی جاندی۔ خامد تے غربت دا وقت آ جائے تو عورت بیوی اپنے خامد دی غربت دیکھ کے اپنے خامد دا ساتھ نہیں چھڑ دیندی۔ ہر حال دی اندر بیوی اپنے خامد دے نال زندگی گزاردی ہے اور کوشش کرتی ہے کہ میرا خامد میرے تے راضی رہے، اور بڑے نصیبہ والی وہ عورت ہے، اللہ دے ہاں اس عورت دا مقام تے شان بڑی ہے جیڑی عورت مرد دم تک اپنے خامد کو اپنے تے راضی رکھ دی ہے۔ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک عورت آئی کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اس عورت نو پوچھ دینے کہ بی بی تو خامد والی ہے، تیرا خامد ہے؟ کیا لگی اللہ دے رسول میرا خامد ہے۔ فرمایا تو اپنے خامد دی اطاعت کرنی ہے۔ عورت جواب دیندی ہے اللہ دے محبوب میں اپنی ہمت دے طاقت دے مطابق اپنے خامد دی اطاعت فرما برداری کرنی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا تیرا خامد تیری جنت بھی ہے اور جہنم بھی ہے۔ مطلب کی ہے جیڑی عورت اپنے خامد دی اطاعت اندر زندگی گزارتی ہے، فرما برداری کر کے خدمت کر کے وہ جنت حاصل کر لے گی، اور جن نے اپنے خامد دی نافرمانی کی تھی، اپنے خامد نو ناراض کیتا، اور بے نصیب عورت اپنے واسطے جہنم حاصل کر لے گی۔ تو دعا کرو اللہ ساڈیاں ماواں تے بہناں بیٹیاں نو خامدہ تے خدمت گزار بنا دے، آمین بھی کہہ دو۔ اندر جانا دوسرا سیٹ اندر والے کے لیے تھوڑا جا مٹھے کر۔ تو میرے بھائیو آؤ ذرا غور فرماؤ خامد کی خدمت کرنی کیوں ہے؟ اللہ ذوالجلال فرماندے نے الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض۔ رب العالمین فرماندے نے مرداں نو عورتاں دے اوتے حاکم بنایا ہے، مرد عورت دے حاکم ہے۔ فرمایا بما فضل اللہ بعضهم علی بعض، اللہ تعالی نے انہوں بات دے اوتے فضیلت بچی ہے۔ وَبِمَا
انفقوا من اموالہم، کیوں حاکم نے عورتوں کیوں اللہ حکم دے رہے ہے کہ اپنے خامدہ دی خدمت کرنی ہے؟ انہاں رو رب نے حاکم بنایا ہے، انہاں دے اتے مال بھی خرچ کیتا ہے۔ فرمایا فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ۔ کیڑیاں نیک عورتاں نے، کیڑیاں اچھیاں عورتاں نے، قانتات اطاعت کرن والیاں، آنکھیں لگن والیاں، فرما برداری کرن والیاں، حافظات للغیب بما حفظ اللہ۔ اپنے خامد دی عدم موجودگی دے اندر انہاں تے مال دی بھی حفاظت کرنے والیاں تے اپنی عزت دی بھی حفاظت کرنے والیاں نیک عورتاں نے، صالح عورتاں نے۔ ربا میں تیرے قرآن تو صدقے جاواں تے جیڑیاں نیک ہو جان پھر اللہ انہاں نو مقام کی عطا کر دے۔ فرمایا وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا۔ وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَىٰ، اور جڑے شخص جڑے لوگ وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ نیک کرن والے عمل، نیک عمل کرن والے مرد، نیک عمل کرن والی عورتاں، وَهُوَ مُؤْمِنٌ، اللہ نے شرط بھی لگا دیتی ہے، عمل نیک کرن والے مومن، عمل نیک کرن والی عورتاں، پر ہومن مومن دومی مومن ہونا، فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا۔ ایسے لوگاں نو اللہ جنت دی اندر داخل فرما دے گا، انہاں تے کسے قسم دا کوئی ظلم نہیں کرے گا۔ حضرات پتہ لگیا نیک مرد ہے کون نے، نیک عورتہ کون نے؟ اللہ تے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کولوں پوچھیا گیا، اللہ تے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو اچھی عورت ہوئے۔ ان ماں بہنوں ذرا غور کرے آجے، اللہ تے نبی اچھی عورت کنوں کہہ رہے ہیں، نیک عورت کنوں کہہ رہے ہیں؟ آپ فرماندے نے سب تو اچھی عورت ہوئے جس وقت ان دا خامد ان دے بل ویکھے تے او عورت انہوں راضی کر دے وے۔ سب تو اچھی عورت میرے آقا نے فرمایا ان دا خامد انہوں ویندہ وہ انہوں راضی کر دیں دیئے۔ خامد نے بیوی وال تک آئے تے جے اچھی عورت تے خامد دی نظر نل نظر ملا کے ان دے چہرے تے مسکراہٹ آ جاندی ہے۔ خامد نے بیوی نو ویکھیا، ان دیاں اداواں نو ویکھیا، ان دے اخلاق نو ویکھیا، ان دے محبت دے پیار نو ویکھیا تے ویکھ کے دل خوش ہو جاندا ہے۔ گھر آیا تے بیوی وال نظر ماری، بیوی نے پیار نال تکیا، میرے آقا فرماتے میں اچھی عورت ہوئے جنہوں اندہ خامد ویکھے تے خوش ہو جائے۔ نال نبی پاک علیہ السلام نے فرمایا وہ
اچھی عورت ہے جدوں دا خامد انہوں کوئی حکم کردا ہے تے اپنے خامد دی اطاعت کر دیئے اپنے خامد دے آنکھیں لگ دیئے اور میرے آقا نے فرمایا وہ عورت بڑی اچھی ہے جیڑی عورت اپنے خامد دے مال دی حفاظت کر دیئے ان دی عدم موجودگی دے اندر خامد دے مال نو برباد نہیں کر دی خامد دے مال نو ضائع نہیں کر دی تے اپنے خامد دی عدم موجودگی اندر بھی اپنے جسم دی حفاظت کر دیئے ان میرے آقا فرماتے نے وہ عورت بڑی اچھی ہے میری او ماں میری او بہنوں ان اچھا بن کے وکھاؤ نا اچھی عورت بن کے وکھاؤ اللہ تے ان دے رسول دی نظر اندر اچھی کدوں بنے گی جدو خامد نو راضی کر دے وے خامد ویکے تے خوش کر دے وے حضرات ذرا غور فرمانا آؤ میں تو انو چند ایسیاں عورتاں دے واقعہ سناوا جنہ دی ازواجی زندگی گزری ہے تے کنے اچھے انداز دے نال گزری ہن لباس لکم وانتم لباس لہن ہن لباس لکم وانتم لباس لہن مرد عورت دا لباس ہے عورت مرد دا لباس ہے اور دوستا جسم دے اندر اگر بندے دے جسم تے کوئی تھوڑا پھنسی ہوئے بندے دے جسم تے کوئی داغ ہوئے نا تے اوپر لباس پہنے قمیض شلوار پہنی ہے ان دے لباس جیڑا ہے ان دے جسم تے کوئی میاں داغ نظر نہیں آن دے گا بندے دا لباس بندے دے جسم تے جیڑے داغ نے وہ چھپا دیندہ ہے بے آئینی اسی طرح اللہ دا قرآن کہہ رہے ہیں ہن لباس لکم وانتم لباس لہن چنگا مرد ہوئے جیڑا اپنی بیوی دے عیب نو چھپا دے وے اپنی بیوی دے عیب دے پردے پا دے وے اچھی عورت ہوئے جیڑی اپنے مرد اپنے خاوند دے عیبوں تے پردے پا دے اپنے خاوند دے عیبوں نو چھپا دے جنہیں لباس چھپا دیندے جسم نو چھپا کے رکھ دے ایویں مرد عورت نام ایک دوسرے دے لباس نے ایک دوسرے دی عزت دا خیال رکھیں ایک دوسرے دے عیبوں تے پردے پا جائیں جدوں مرد بھی پردہ پا دیندے عورتاں بھی پردہ پا دیندیاں نے تے پھر کرم دا ماحول بڑا اعلی بن جاندا ہے ازواجی زندگی بڑی یادگار بن جاندی ہے اویک میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ازواجی زندگی تے ذرا غور کر اماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر دے نکاح جا جاندیاں نے پاک پیغمبر دی بیوی بن جاندیاں نے میرے نبی دا پہلا نکاح دے آقا علیہ السلام امیر کوئی نہیں دنیا دا مال کوئی نہیں دنیا دیا دولت کوئی نہیں پر ماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا بڑی امیر ترین خاتون ہے بہت بڑی تاجر خاتون ہے بڑا بڑا مال ہے سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے کو بڑی مالدار میری ماں خدیجہ ہے ماں بہنوں
بھائیو بیٹیو ذرا غور کریا جے اگر تہاڈا باپ امیر ہوے تہاڈے بھائی امیر ہون تے جندے نال نکاح کر دیتا ہے او خامد غریب ہوے ان دی غربت تے اونوں تانے نہ دیندا رہیا کرو ان دی غربت تے زندگی واسطے اونوں مینے نہ سنایا کرو اپنی قسمت تے راضی ہو جاؤ کہ اللہ نے میرے نصیب یہ بنائے نے میرے مقدر دے اندر اللہ نے اس بندے دا انتخاب کیتا ہے میرے بھائی آؤ نا اما جی خدیجہ دی عمر 40 سال دی ہے تے میرے پیغمبر دی عمر 25 سال دی ہے 15 سال ماں جی خدیجہ اللہ دے پاک پیغمبر تو پریا نے نکاح ہو جاندے جدو نکاح ہو گیا تے سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ بڑی نیک خاتون ہے بڑی صالح خاتون ہے وقت گزرتا گیا اور نبوت ملن تو پہلے 15 سال پہلے اما جان دا نکاح میرے پیغمبر دے نال ہویا ماں جی میرے پیغمبر دے نکاح وچ آئیاں نے وقت گزرتا گیا ہے بڑا ہی اچھا وقت گزریا ہے ماں جی امیر نے میرے پیغمبر دے کوئی مال نہیں تے ماں جی خدیجہ اپنے مال تے مال نہیں کرو لڑائیاں کران دیا جھگڑے خامد تے بیوی دے اسی وجہ نال ہو جاندے نے ماں نے سامان دیتا ہے باپ نے سامان دیتا ہے تے اس بیٹی دا سامان سسرال والیاں دے کر اگر کوئی استعمال کردا ہے تے بیٹی آندی ہے میرے باپ نے سامان دیتا ہے میں تے استعمال نہیں کرن دیاں گی میں کپڑے میں برتن استعمال نہیں کران گے ٹوٹ جان گے بستر استعمال نہیں کرن دیاں گی بستر خراب ہو جان گے اوے کملیے اللہ نے تیرے خامد نو تیرے سر دا تاج بنایا تیرے خامد نو تیرے واسطے حاکم بنایا عزت والا بنایا سر دے تاج تو کیڑی چیز چنگی ہے اے نہ بستر دی کی اوقات ہے اے نہ برتن دی کی اوقات ہے کدی پرواہ نہ کریا کر اویک ماں صدی ماں خدیجہ دی سیرت وال اما جی خدیجہ رضی اللہ تعالی عنہ جدو آقا تے نکاح وچ آ جاندیاں نے تے فرماندیاں نے محبوبہ آ جیڑا مال نا اج تو بعد میرا نہیں سارا مال ہی تہاڈا ہے بہت بڑے خزانے تے دولتاں دی مالک سیدہ خدیجہ تے انج دیر کر دیتا میرے پیغمبر تے قدمان در محبوبہ اج تو بعد مال میرا نہیں اے مال تہاڈا ہے جتے تہاڈا دل کردا اس مال نو خرچ کر دیو حضرت خدیجہ دی وجہ نال رب نے میرے محمد نو غنی فرما دیتا ہے سخاوتاں کر رہے میرے آقا وقت گزرتا گیا آخر نبوتاں ملن دا ٹائم آیا میرے پاک پیغمبر غربت دے اندر غار ہرا وچ جان لگ پیندے نے تے ماں جی خدیجہ نبی پاک علیہ السلام نو کچھ ستو تیار کر کے کھجورا پانی تیار کر کے دیندیاں نے اللہ تے پاک پیغمبر غار ہرا دے وچ جاندے نے کچھ وقت گزردا ہے جدوں واپسی آندیاں تیاریاں ہوندیاں نے تے ماں جی خدیجہ نو فکر لگیا پھر ستو تیار کر دیا نے پانی کھجورن دے کے میرے پیغمبر نو بھیجیا کر دیا نے آخر ویلا آ گیا اللہ پاک نے نبوت عطا فرمائی میرے
پیغمبر تے پہلی بھائی اتر جاندی ہے بسم اللہ الرحمن الرحیم اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم میرے آقا تے پہلی بھائی غار حرا وچ اتر دیئے اللہ تے پاک نبی غار حرا تو نکلے پہلی بھائی آئی ہے تے آقا بڑی پریشان ہو گئے فکر مند ہوئے نا آقا گھر تشریف لے آئے بی بیوں ذرا غور کرنا دے نیکو کار خاتون ہے اور میری ماں اگر سیرت بنانی ہے اپنی بیٹیاں نو سیرت سناؤ تے ماں خدیجہ دی سیرت سناؤ اللہ دے نبی گھر تشریف لے آئے پریشان نے تے آقا فرماندے نے زملونی اے میری خدیجہ میرے تے کمبل پا دو ماں کی خدیجہ میرے پاک پیغمبر تے چہرے نوے گیا کہ پریشان نے اللہ دے نبی نو ماں جی خدیجہ نے اس پریشانی دی عالم اندر کچھ نہیں کیا کچھ نہیں پوچھیا آقا فرماندے نے زملونی خدیجہ میرے تے کمبل پا دے آقا لیٹ جاندے نے ماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہ نے میرے پاک پیغمبر تے کمبل پا دیتا ہے کپڑا میرے آقا تے پایا آقا لیٹ جاندے نے او غار حرا والی جیڑا دہشت تے خوف ذرا ہٹ جاندا ہے ہن میرے آقا اٹھ دے نے تے ماں جی خدیجہ آندیاں نے سونیا ہویا کہ یہ کیوں پریشان ہو اللہ بیبیوں بہنوں اگر خامد دی کوئی حالت ایسی ہوئے انسان نے کسے ویلے پریشان ہو جاندہ ہے کوئی دل دی اندر سوچ فکر آ جاندی ہے وہ عورت ہی کا دی ہے تیری خامد دا چہرہ دیکھ کے نہ پہچانے انہوں دیکھ کے غم دی پہچان نہ آئے انہوں دیکھ کے ہوندی سوچ فکر دا خیال نہ آئے انہیں زندگی ایویں کمری گزار جڑی ہے ماں جی خدیجہ نا جدو آقا اٹھ دینے ان میرے آقا نو آدیاں نے سونیاں کی ہویا ہے کیوں پریشان تے آقا فرمان دینے میرے محبوب نے غار حرا دا سارا واقعہ حضرت خدیجہ تے سامنے بیان کیتا تے نال فرمان دینے میرے آقا نے خدیجہ میں تے اپنی جان دا فکر لگیا ہے اے خدیجہ میں تے اپنی جان دا فکر لگیا ہے تے خدیجہ رضی اللہ تعالی عنہ نیک خاتون نا اب ایک کیویں حوصلے دیتے میرے پاک پیغمبر نو اپنے خامد نو کیویں حوصلے دے دیا نے کلا واللہ لا یحزی کلا ابدا اللہ دی قسم ماں دی خدیجہ آندیاں نے اللہ دی قسم اللہ تو انو ضائع نہیں کرے گا اللہ دی قسم اللہ تو انو ضائع نہیں کرے گا اگے آپ دی سیرت دے تذکرے اگے آپ دی فضیلت بیان فرمائی ایتھے میں اپنی ماواں بہناں نو بیٹیاں نو گزارش کراں گا جدو خامد پریشان ہوئے تو ان دے سامنے ان دی زندگی دیاں نیکیاں بیان کریا کر انہوں حوصلہ دیا کرو کیوں پریشان
ہوندے ہو کیوں غم زدہ جے کیوں تہاڈا چہرہ اتریا ایویں پریشان نہ ہو اور تسی تے نمازاں پڑھتے ہو تسی تے روزہ رکھتے ہو کیوں پریشان ہو تسی تے رب دے قرآن دی تلاوت کرنے والے ہو میرے خامد کیوں پریشان ہوندے ہو اور تسی تے رب دے نال اپنا تعلق جوڑن والے غریباں نال ہمدردیاں کرنے والے پریشاناں دا بوجھ چکن والے کیوں پریشان ہوندے ہو ایمان نال سوچو ذرا جواب دینا جیڑی عورت اپنے خاوند پریشان نو اس انداز نال پیش آئے اندیاں ساریاں پریشانیاں وہ ختم ہو جاندیاں نے اندے دکھ درد جیڑے اے میٹھے بول بی بی نے چند بولے تے اندیاں تکلیفاں ختم ہو گئیاں ماں جی خدیجہ بھی میرے پیغمبر علیہ السلام نے اندیاں نے اللہ دی قسم ہے سونیا رب تانوں ضائع نہیں کرے گا اور تسی تے لوگاں نال ہمدردیاں کرنے والے تسی تے مہماناں دی مہمان نوازیاں کرنے والے اور تسی تے لوگاں دا بوجھ چکن والے تعریفاں کیتیاں تے میرے پاک پیغمبر سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے کولوں اے بات سن دینے حضرات کیڑی وجہ ہے ایک کوئی وجہ ہے کہ ساری زندگی میرا نبی خدیجہ ہی کردا رہا اللہ دے پاک پیغمبر جنی دیر سیدہ خدیجہ زندہ رہیاں نے میرے پاک پیغمبر دوجا نکاح نہیں کیتا سیدہ خدیجہ وچوئے اللہ تے پاک پیغمبر دی ساری اولاد ایک ابراہیم بیٹے تو علاوہ آپ تے دو بیٹے قاسم عبداللہ طیب طاہر جنوں کیا جاندہ ہے دو بیٹے بھی سیدہ خدیجہ وچوں چار بیٹیاں بھی سیدہ خدیجہ دے وچوں حضرات ٹائم بڑی تیزی نال گزر رہے ہیں میں کل مختصر کرو ماں دی خدیجہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دے سکھ نال سکھ ون رہیاں نے دکھ نال دکھ ون دیاں نے پھر وہ بھی ویلا آیا مکے تے کافر مکے تے مشرکاں نے میرے نبی نو ستایا میرے پیغمبر نو پریشان کیتا لا الہ الا اللہ دی وجہ نال پارو نبی ستے اندے پارو پریشانی دی عالم اندر اینا کافرن دی پریشانیاں جھک کے آقا گھر تشریف لے آندے چہرہ اتریا ہوندا رنگ پریشان ہوندا تے ماں خدیجہ حوصلہ دیندیاں سونیا کیوں پریشان جے اے میلے صدا تے نہیں رہ جانے محبوبہ کیوں پریشان جے جیڑے اج پتھر مار دینے کیم دفعہ میرے آقا نو پتھر وج دے میرے آقا گھر تشریف لے آندے اللہ تے پاک نبی دا خون نکل دا ماں خدیجہ نالے دلاسے دیندیاں نے نالے دوپٹے نال میرے محمد دا خون صاف کر دیا میرے پیغمبر دے چہرے نو تڑ دو تکا دور پیا ہوندا ماں جی خدیجہ اپنے دوپٹے نال صاف کر دیا حوصلے دیندیاں سونیاں نہ پریشان ہویا جے میری ماں میری بہنوں بندہ کم دے کے آئے کم نہیں ملیا آندیاں ڈنڈا نہ چک لیا کر حوصلہ دیا کر چلو میرے سر دے تال کوئی گل نہیں آج نہیں ملیا تے کل مل جائے گا رازق اللہ ہے
رازق اللہ رب نے سانو رزق دینا بیوی خاوند نو اگو حوصلہ دے وے انہوں میاں خاوند نو حوصلہ دے وے ان دے پار دے دکھ مک جان گے اے خود دن ایک عورت دا شیوہ رب اندن فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ نیک عورت ماں جی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر دینا بڑا بڑا اوکھا ویلا آیا بیبیو اوکھے ویلے دا اوہنے کوئی اندیے جیڑی اوکھے ویلے ساتھن بن جائے سوکھیا ویلے اتے اندر دے ساری گزارا کر جاندیاں نے جدو مرغا گھر آئے تے او گزارا کرے گی بکرے دا گوشت گھر آئے تے سوکھان دے ویلے تے سارے گزارا کر دیا نے وہ ہوئی خامن دے اگر اوکھا ویلا آ جائے مشکل کریاں آ جائے پھر پتہ لگتا ہے اے کنی کو فرما بردار ہے اپنے خامن دی کنی خدمت کروا لیے اوکھے ویلے بھی ساتھ دین دیے کہ نہیں ماں جی میرے پیغمبر دے اوکھا ویلا آیا شیب ابی طالب دے اندر مکے دیا کافرہ مکے دیا مشرکہ میرے پیغمبر دے پورے خاندانوں اس گھاٹی دی اندر بند کر دیتا ہے شیب ابی طالب دی قید اندر میرے پاک پیغمبر نو بند کیتا ہے ہائے کھان واسطے کچھ نہیں جان دیندے پین واسطے کچھ نہیں جان دیندے تے سزمائش دی اندر ماں خدیجہ بھی میرے پیغمبر دے نال اس گھاٹی وچ بند ہے اس قید دی اندر بند ہے حضرات ذرا غور کریا جے اے بھی تے کسے باپ دی بیٹی ہے اے بھی تے کسے ماں دی چاہیے اج سانو تے فکر لگ جاندا ہے میری بیٹی بھوکا کٹ رہی ہے میری بیٹی پیاسا برداشت کر رہی ہے آویگ ماں خدیجہ او امیر ترین عورت ہے جن دے سجے تے کھبے اگے پیچھے نوکرانیاں چل رہی او جنہ تے کوڑیاں تے اٹھا دے کلے سونے تے بنے ہوندے اینی امیر ترین خاتون ہے اج ویلا کیڑا گیا ہے اپنے خاوند دی وجہ نال میرے محمد دی وجہ نال میری ماں خدیجہ بھی قید پہ کٹ دی ہے کھان واسطے کچھ نہیں پین واسطے کچھ نہیں ویلا اوکھا آیا ہے ماں خدیجہ نے میرے نبی دا ساتھ نہیں چھڑیا جتھی اللہ دے پاک پیغمبر درختاں دے پتے کھا رہے درختاں دے پتے کھا کے میرا نبی گزارا کر رہا ہے اوتھے ماں جی خدیجہ درختاں دے پتے کھا کھا کے گزارا کر رہی نے اپنے خامد دی وجہ نال ایڈی امیر ترین عورت پر پرواہ نہیں کر دی پرواہ کر رہی ہے تے اپنے خامد دی عزت دی کر رہی ہے وقت گزریا 2.5-3 سال تک میرے پیغمبر دے نال ماں جی خدیجہ بھی قید وچ بند رہی او نرم و نازک نعمتاں وچ پلن والی خدیجہ جدوں اس قید تو آزاد ہوئی نا تے قید دے دناں دے اندر ماں جی خدیجہ بھوک کٹ کٹ کے انج کمزور ہو جاندیاں نے وجود تے کوشتی کوئی نہ رہ گیا بھوک کٹ کٹ کے پر شکوہ نہیں کیتا اپنے خامد محمد مصطفیٰ دا بیویوں بہنوں بیٹیوں رب دا واسطہ دے دن
دن زندگی تے گزر جاندے نے جنہ تے لڑ ماپیاں لگا دیتا ہے تیرے نصیب آسمان تے بنے نے تیرے ماپیاں نے تیرے نصیب نہیں بنائے وہ تیرے جوڑے رب نے آسمان تے بنائے نے تیرے نصیب بھی رب نے بنائے نے کدے شکوہ نہ کری خامن تے کر دکھائے ماپیاں تا شکوہ نہ کری خامن تے کر دکھائے ماں تا شکوہ نہ کری خامن تے کر دکھا جائے اپنے خامن دا شکوہ تے شکایت نہیں کرنا الحمد کہہ کے او وقت گزار چھڑی او جیڑیاں نیک ہوندیاں نے جیڑیاں حیاواں والیاں ہوندیاں نے او ماپیاں دی گل دی لاج رکھ دیا نے اللہ نے میرے نصیب مقدر جو بنائے ماں جی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ اس قائد دے اندر میرے پیغمبر دے نال سوک سوک کے انج ہڈیاں دا ٹانچہ بن جاندیاں نے 2.5-3 سال ماں خدیجہ قید کٹی ہے میرے محمد مصطفیٰ واسطے جدو قید وچوں نکلیاں تھوڑی دیر بعد نا ماں خدیجہ رب نو پیاریاں ہو گئیاں میرے پیغمبر جدو خدیجہ فوت ہوئی کچھ دن بعد نا آپ دے چاچے ابو طالب بھی فوت ہوئے 1 سال دے اندر نبی دی بیوی خدیجہ بھی فوت ہوئی اسے سال اندر آپ دے چاچا ابو طالب بھی فوت ہوئے میرے نبی نے اس سال نو غم والا سال کیا اوے دوستا وقت زندگی دا جوڑے دا اچھا گزریا ہوئے عورت چلی جائے مرد یاد کرتا رہتا ہے مرد فوت ہو جائے خامد فوت ہو جائے عورت یاد کرتی رہتی ہے یاد وہی کرتے ہیں جنہ دی زندگی اعلیٰ گزرے جنہ دی ازواجی زندگی بہتر انداز نال گزرے تے جنہ لڑ لڑ کے زندگی گزاری ہوئے او میاں خامد مر جائے بی بی زہری تے آنسو سٹ لیندی ہے اندروں آندی ہے چنگا ہویا مر گیا میاں بی بی مر جائے خامد زہری آنسو سٹ لیندا ہے آندا چنگی ہوئے مر گئی جان چھٹ گئی زندگی جو اللہ نے گزری زندگی جو آرام دے نے گزری ازواجی زندگی سکون نال نے گزری اے فصالیات قانتات حافظات للغیب بما حفظ اللہ نیک عورتہ کون نیک عورتہ میرے پاک پیغمبر خدیجہ فوت ہو گیا اللہ ذوالجلال دی قسم ہے زندگی پر بیویاں ہوتی آئیاں عائشہ صدیقہ کنواری تے جوان میرے محمد تے نکاح میں جا گئی حفصہ آئیاں سودا آئیاں ام سلمہ آئیاں بیویاں اور بھی آمدیاں رہیاں پر میرا نبی یاد کردا تے فوت ہوئی خدیجہ نو یاد کردا آمدے آئے میری خدیجہ نبی دی بیوی خدیجہ فوت ہو گیا انہ دی بہنہ میرے پیغمبر اللہ سلوک کر دے اچھا برتاؤ کر دے کس واسطے اس واسطے کہ اللہ میری خدیجہ دی بہن ہے اللہ میری خدیجہ دی بہن ہے وہ لوگوں اسی لیے اپنے کرم دا ماحول بنائیے میرے پاک پیغمبر اپنے گھر کوئی بکری ذبح کر دے عید دا دن آندا قربانی دے ایام آندے پہلے میرے پاک پیغمبر گوشت بنا دینا آپ فرماتے آپ گوشت تھوڑا دیا خدیجہ دی سہیلی وال دیا خدیجہ دی بہن دیا خدیجہ دیا سہیلیاں دا میرا نبی فوت ہون تو بعد خدیجہ تے فوت ہون
ہون تو بعد میرے پیغمبر انہاں دیاں سہیلیاں انہاں دی بہن دا خیال رکھ دے حضرات وجہ کی سی ماں خدیجہ میرے نبی نو دکھ نہیں دیتا ماں خدیجہ میرے پیغمبر نو تکلیف نہیں دیتی ماں خدیجہ میرے پیغمبر نو کبھی پریشان نہیں کیتا نبی تائی تے ہر ویلے یاد رکھ دے میرے پیغمبر ہر خوشی دے موقع دے پہلے خدیجہ نو یاد کر دے حضرات آؤ اپنے گھر دا ماحول میرے پیغمبر دی ازواجی زندگی جیسا بنا پھر میرا تیرا گھر بھی اللہ بن جائے گا کل اللہ یہ جوڑی جنت میں بھی اکٹھی کر دے گا حضرات کون ماں خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا کوئی چیز ماں خدیجہ دی کوئی چیز تھاندی میرے محمد دے سامنے آندی اور پتا جینا جدو میرے پاک پیغمبر دے کو آپ دے دمار ابو العاص زینب دے خاور قید بن قیدی بن کے آئے انہاں دی رہائی واسطے آپ دی بیٹی سیدہ زینب نے ایک ہار دیتا وے میری ویرا ہار لے جا میرے ابو نو دے دینا تاکہ میرے خامن کی رہائی ہو جائے یہ بھی تی عورتہ گزریا بیٹیوں میرے محمد دی بیٹیاں دی سیرت پڑھو میرے باپ پیغمبر دی سیرت ہو کچھ سبق حاصل کر جاؤ اپنے خامد واسطے اپنی ماں دا ہاتھ میرے پیغمبر دے قدموں میں تیر کیتا کیوں لڑنی ہے ایک برتن دی وجہ نال اپنے ساس سورے نال کیوں لڑنی ہے کمری ہے بستر دی وجہ نال اے ساس میرے بستر تے بیڈ تے نہیں پہ سکتی ساس میرے ساس سورا دیور جے میرے برتن استعمال نہیں کر سکتی لڑائیاں جھگڑے اندے سبب اب ایک بیوی کیسی ہے بیٹی میرے محمد پاک دی زینب ہے بیوی ابو العاص دی ہے اپنے خاوند دی رہائی واسطے بیٹی زینب نے ہار بھیجیا میرے پاک پیغمبر اند صحابہ دی اندر دوستہ تشریف فرما مال پڑا ہے پر انج دی نوبت نہیں آئی انج دا سما صحابہ اکھاں نال نہیں لے گیا آئے کہار آئے میرے پاک نبی پاتے ہار رکھیا تے میرا نبی اکھاں وچوں آنسو بارے اکھاں وچوں آنسو ڈل پے صحابہ منظر ویکھیا پریشان ہو گئے اللہ ایک ہی بنیا آقا کیوں روئے محبوب دیا کیوں برس پیا سونیا بڑا مال تواڈے ہتھاں تے آیا نہیں روئے اللہ دے رسول آنسو نہیں نکلے آئے کہار آئے محبوبہ ویکھیا جے تے رو پے پھڑیا جے تے رو پے او دوستا ویلا سوکھا گزریا ہوئے چنگا میاں بیوی دا وقت گزریا ہوئے یاداں ہمدیاں نے میرے پاک پیغمبر فرماندے اے میرے صحابہ اے ہار ویکھ کے اج مینوں میری خدیجہ یاد آ گئی اے ہار ویکھ کے مینوں میری خدیجہ یاد آ گئی اے ہار میری بیٹی نو خدیجہ نے اپنی زندگی اندر میری بیٹی زینب نو ایک تحفہ دیتا ہار دیتا اج میں اے ہار ویکھے میری خدیجہ یاد آ گئی او میرا چنگا گزار ازواجی زندگی چنگی گزار میرے نبی روندے پے آنسو گرائی جاندے نے تے نال میرے نبی فرماتے نے میرے صحابہ میں تواڈے نال مشورہ کرنا تواڈیاں اجازتاں ہووے میں اپنی بیٹی نو اودی ماں خدیجہ دا توبہ واپس بھیج دیوا اپنے داماد ابو العاص نو بھی رہا کر دیوا او صحابہ میرے پیغمبر دے اشارے تے
قربان ہو جان والے او صحابہ میرے پیغمبر دے اشاریاں تے جان لٹا دین والے صحابہ او صحابہ میرے پاک پیغمبر دے وضو تے قطرے جسماں تے ملن والے صحابہ او صحابہ میرے پیغمبر دا تھک پاک زمین تے نہ گرن دین والے اپنے چہریاں تے ملن والے اپنے سونیا سانو کی پوچھ دے ہو اپنی بیٹی نو خدیجہ دا توبہ واپس کر دے ہو میرے پاک نبی نالے روندے پہنے خدیجہ خدیجہ کر کے ہائے میری خدیجہ ہائے میری خدیجہ جا پورا ہار بھی لے جا میں تینوں بھی رہا کرنا ہار لے جا میری بیٹی زینب نو دے دینا اور دیدیاں جدائیاں لمبیاں نہیں کٹ سکتا ہار لے جا میرے نال وعدہ کر کہ میری زینب نو اور میرے کول بھیج دے گا تائیں تے میرے آقا فرماندے میرا دمار ابو الاس بڑا ہی اچھا میرا دمار ابو الاس بڑا اچھا اور لوگوں جنہ دیا دنیا نو سکھ ملے وہ دماد بڑا اچھا لگتا ہے جیڑا دمار کسے دی تینو دکھ دے کسے دی بیٹی نو ترفائے کسے دی بیٹی نو پریشان کرے وہ دماد چنگا نہیں لگتا میرے پاک نبی فرمایا کر دے ابو الاس بڑا اچھا جیڑا وعدہ کیتا ابو الاس نے پورا کر کے مکھایا آقا فرماتے نے اے ابو الاس جا میں تینوں بھی رہا کیتا ہے تے ہار بھی لے جا میری بیٹی زینب نو او دی ماں دا تحفہ بھی دے دینا حضرات جیڑی گل میں تینوں سمجھانا چاہنا ماما بیٹیاں بہناں نو جیڑی بات میں سمجھانا چاہنا او اے میں کہ میرے پاک پیغمبر دی ازواجی زندگی سیدہ خدیجہ نال بڑی اعلیٰ گزری ہے پھر پاک نبی قدم قدم تے خدیجہ خدیجہ کر دے خدیجہ خدیجہ ہی کرتے رہے اور اپنے گھراں دا ازواجی زندگی نو اعلیٰ بنا لئی پھر انشاءاللہ کرم دا سکون بن جائے گا جن دے گھر دا سکون ہو گیا اور یہ جوڑا راضی تے ماں پیو بھی جوڑا راضی تے ماں پیو بھی سوڑا ساس بھی راضی اس واسطے پہلے اپنی ماں واسطے کیا کرو میرے ماں باپ نے مینوں پیار دے کے جندے سپرد کر دیتا ہے جندے لڑ لا دیتا ہے اور میرا جینا تے مرنا اس گھر وچ ہوئے گا بھوک آئے تے تج بھی اتھے غربت آئے تے تج بھی اوکھے اور میرا خاوند بیمار ہو جائے تج بھی زندگی گزرے گی اس خاوند کے گھر گزرے گی اور تو اپنی زندگی خاوند کے گھر گزارے گی خوش ہو کے تیری ماں بھی راضی تیرا باپ بھی راضی کیوں نہ راضی ہو تیرا خاوند تیرے گھر راضی ہوئے گا عرشہ عرش والا رحمان ایسی بیوی تے راضی ہو جائے گا تو آؤ اگر گھر دا سکون چاہتے ہو گھر دا سکون چاہدیاں دے تے پھر ازواجی زندگی میرے محمد جیسی بنا لو اب ایک اور عورت ہے ان کا نام فاطمہ ہے اللہ اللہ عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ بہت بڑے حاکم خلیفہ اس دنیا تو گزرے نے یہ بیوی انہاں دی ہے اور ان کا نام عمر بن عبد العزیز دی بیوی ہے ان کا نام فاطمہ عبد الملک دی بیٹی ہے اور ذرا غور کرے جے بیٹیوں بہنوں اس فاطمہ دا باپ بھی حکمران ہے باپ بھی خلیفہ اس فاطمہ دا اور دادا بھی حاکم اس فاطمہ دے چار بیٹے بھی حکمرانی کرنے والے
رب دا کرنا ایسا ہوا ایڈے اچے گھرانے دے اندر بادشاہی دے گھراں وچ جمن تے پلن والی جوانی مانن والی عمر بن عبدالعزیز دے نال انہاں دا نکاح ہو جاندا ہے ان بادشاہ دے گھروں آئی ہے فاطمہ بادشاہ نے اپنی حیثیت اپنی بادشاہی دے مطابق بڑا سونا دیتا ہیرے تے جوہرات دے کے توڑیا وقت گزرتا گیا ایک بیلا پھر وہ بھی آیا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ اے خلیفہ بن گئے اے حاکم بن گئے اور انہوں دی حکمرانی دیا لوگ میں تے مسالہ پیش نہیں کر دے کون عمر بن عبدالعزیز جن دے طور خلافت اندر جن دے طور حکمرانی دے اندر ایک جگہ تے شیر تے بکری کٹھے ہوس تے پانی پین والے انہا امن امان ہویا ایک جگہ تے شیر تے بکری کٹھے چن والے شیر بکری نو نقصان نہیں سی پہنچاندا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ جدو حکمران بن گئے نا ان ویکھ اپنی بیوی فاطمہ نو کہہ لگے اے بھی بیوی ہے اور بھی بیویاں آپتیاں لوڈیاں بھی ہے سر عمر بن عبدالعزیز ان ساریاں نو بٹھا کے کہہ لگے میرے تے حکمرانی دا خلافت دا بوجھ آ گیا ہے ان میں بڑا کمزورا انداز بدل گئے نے حضرت عمر بن عبدالعزیز کہہ لگے میرے تے بوجھ بڑا بن گیا ہے میں ان سادگی دے نال اپنی حکمرانی دا دور گزارنا ہے جیڑی تے میرے گھر رہنا چاہتی ہے وہ روے جیڑی چھڑ کے جانا چاہتی ہے وہ بڑی شوق نال جا سکتی ہے فاطمہ کہہ لگی میرے سر دے تاج میں تے تواڈے نال رہاں گی میں تے تواڈے لڑ لگی تواڈے نال رہاں گی عمر بن عبدالعزیز کہہ لگے فاطمہ پھر گل سن لے اینا محلہ کے اندر رہ رہی ہوں ان میں حکمران بن گیا میں حاکم خلیفہ بن گیا اے محل چھٹ دے اے محلہ نپا محل وچوں نکل جا کہنے لگیا میرے سر دیتا اے محل کی چیز نے محل میں تو آدھے قدموں تے بار دیوا حضرت عمر بن عبدالعزیز کہنے لگے ایک کچھے مکان دے اندر ان دوستان ذرا غور کرے آجے ماں بہنوں تسی بھی غور کرے آجے جن دا بادشاہ باپ بھی بادشاہ ہوئے دادا بھی بادشاہ ہوئے بھائی بھی بادشاہی ہوئے بادشاہی دی زندگی گزارے اور محلہ نوکرہ چاکرہ پیچھے اگے ہوئے آج انہوں کچھے محل کچھے مکان وچ رہنا پوے کادے واسطے گزارا کیتا اپنے خامد واسطے فاطمہ کہہ لگیا میرے سر دیتا میں محل قربان کر دیوا تو آدھی زندگی تو آدھے تو محل وار دیوا کچھے مکان دے اندر نا حضرت عمر بن عبدالعزیز وقت خلیفہ نے وقت بادشاہ نے کچھے کوٹھے وچ رہ رہنے ماں فاطمہ اے بھی کچھے مکان دے اندر ایران تو ایک عورت چلی ہے عمر بن عبدالعزیز نو ملن واسطے ایران تو عورت چلی ہے پوچھ دی جا رہی ہے عمر بن عبدالعزیز دا محل کتے میں کہن والے ہم نے کیا او جیڑا پلا کچھا مکان ننا کچھا کوٹھا ہے اے عمر بن عبدالعزیز دائے او بی بی چل دی جدو دروازے تے آئی اگے ایک چھوٹا جیا بچہ دربان کھلوتا ہے کوئی پہرے دار کوئی نہیں اج میرے تیرے ملک دے وزیر تے سیاستدار حکمرانہ دے دروازے تے کئی گن محل کھلوتے مارا بندہ اندے لاگے گزر نہیں سکتا عمر بن عبدالعزیز
وقت دے خلیفہ امیر المومنین نے انہاں دے دروازے تے کوئی گن مین کوئی نہیں، کوئی پہرے دار کوئی نہیں، ایک بچہ کھلوتا ہے، بی بی پوچھ دیئے عمر بن عبدالعزیز نو امیر المومنین نو ملنا ہے، بچہ کہندا ہے اندر چلی جاؤ، بی بی اندر چلی جاندی ہے، اندر دا منظر دوستا پتہ کی ہے، ایک بندہ وہ اٹا لگا رہی ہے، ایک بی بی وہ کاراں تے اٹا پکڑا رہی ہے، بی بی نے جدوں اس عورت نو دیکھیا اٹا پکڑان والی بی بی نو دیکھیا، کارا پکڑان والی بی بی نو دیکھیا، اے بی بی جیڑی عمر بن عبدالعزیز نو ملن واسطے آئی ہے نا، اس بی بی نو مخاطب ہو کے انہوں نہیں پتا اے کون ہے کارا پکڑان والی، انہوں نہیں پتا اے کون ہے اٹا پکڑان والی، آئے آئے بی بی کہہ لگی او بی بی تو مزدوری کر رہی ہے، ایس مستری تو نقاب کیوں نہیں کر دی، ایس مستری تو پردہ کیوں نہیں کر دی، آئے فاطمہ بول اٹھ دیئے آندیے نہیں اللہ والی ہے میں پردہ کندے تو کرا، یہ تے میرا خامد عمر بن عبدالعزیز ہے جنہوں امیر المومنین کیا جاندہ ہے، بی بی ویکھ کے ہکی بکی رہ جاندی ہے، بی بی او پہنو تواڈے واسطے سبق ہے، تواڈے واسطے نصیحت ہے، حکمران دی بیٹی حکمرانہ دی بہن ہے، لیکن خامد بھی حاکم وقت ہے، خامد بھی امیر المومنین، کچا مکان آپ تیار کر رہی ہیں، آپ مٹی ڈالے فاطمہ کر رہی ہیں، ذرا بھی شرم نہیں محسوس کی تھی، مینوں لوگ کی کہیں گے، حضرات پھر پتہ کی ہویا، حضرت عمر بن عبدالعزیز نے فاطمہ بیوی نو کول بٹھایا، کہنے لگے کہ میرے گھر رہنا ہی نا دو ہی گلاں نے، جنہ سونا ہے جنہ چاندی ہے ہیرے تے جواہرات نے، یہ تیرے باپ دادے تیرے بھائیاں نے لوگاں کا مال تینوں دیتا ہے، یہ سارا مال یا تے بیت المال وچ جمع کرا دے، لوگاں دا حق ہے انہاں تے بیت المال اندر یہ سونا تے چاندی ہیرے تے جواہرات یا تے داخل کرا دے، جے مال تے سونا داخل نہیں کر دی تے پھر تجھا رستہ ہے مینوں چھڑ دے یا مینوں چھڑ دے، مینوں رکھنا ہی اے سارا مال دال اے سونا تے ہیرے جواہرات بیت المال میں جمع کر دے، آئے میں صدقے جاواں او نیک بیوی ہے نا نیک خاتون ہے، کہنے لگی میرے سر تے تاج اے ہیرے تے جواہرات اے سونا تے چاندی اے محل میں تہاڈی جُتی توار دیوا، سارا محل سارا سونا تے چاندی ہیرے جواہرات انج ڈھیر کر دیتے عمر بن عبدالعزیز دے اگے، اج تو بعد انہاں تے میرا کوئی حق نہیں، عمر بن عبدالعزیز یہ سارا سونا چاندی بیت المال وچ جمع کروا دیتا ہے، او ایمان نال ذرا مینوں سوچ کے جواب دینا، جتے خامد دے اشارے تے سونا قربان کر دے وے، تیری عورت خامد دے اشارے تے ہیرے تے جواہرات او قربان کر دے وے، تیری خامد دے اشارے تے او میاں محل قربان کر دے وے، اللہ دے ہاں اس عورت دا کتنا اعلیٰ مقام ہوئے گا، کتنا اونچا مرتبہ ہوئے گا۔ پھر ایک دن آیا حضرت عمر بن عبدالعزیز کو رحمت اللہ علیہ اج بیٹھے نے تے انہاں دیاں بیٹیاں اللہ ساڈیاں بیٹیاں نو بھی انج دی سیرت اپنان دی توفیق فرما دے۔ عمر بن عبدالعزیز اج بیٹھے نے تے بیٹیاں کولوں دی گزریاں، بیٹیاں جدوں کولوں دی گزرن لگیاں تے عمر بن عبدالعزیز دیاں بچیاں نے انج کر کے اپنے منہ دے اگے کپڑا رکھ لیا، عمر بن عبدالعزیز دیاں بیٹیاں نے اپنے منہ دے اگے کپڑا رکھ کے
تے تیزی دے نال اپنے ابو دے کولوں گزر جاندیاں نے. اے انداز جدو پاک عمر بن عبدالعزیز نے دیکھیا تے پریشان ہو جاندہ ہے. اپنی بیوی فاطمہ نو بلایا تے بلا کے کہنے لگے اے میری فاطمہ گھر والیے آج کی بن گیا ہے. میری بیٹیاں میرے کولوں گزریاں نے کیوں نہ اپنے منہ تے کپڑا کر لیا اپنے نکا تے منہ تے کپڑا کر لیا تے پتہ ہی فاطمہ اپنے خامد عمر بن عبدالعزیز نو جواب کی دیا نے ادیاں نے میرے سر دے تاج ایویں پریشان نہ ہویا جے ایویں دین وچ کوئی گل نہ لے آیا جے. اصل گل اے اج گھر دی اندر کھان واسطے شے کوئی نہیں سی. وقت امیر المومنین نے وقت خلیفہ عمر بن عبدالعزیز تے بیوی آتی ہے اصل گل اے اج گھر وچ کھان نوں کچھ نہیں سی تے ساڈیاں بیٹیاں نے کچے پیاز دے نال روٹی کھا لئی ہے. سالن کوئی نہیں کچے پیاز نال روٹی کھادی ہے تے بیٹیاں سوچیا ابو جان دے کولوں لنگا گے یا ابو جان دے کول بیٹھا گیا تے کدھرے پیاز دی بدبو ابو جان نہ پہنچ جائے. میرے بھائیو وہ بھی تے بیٹیاں کچے پیاز نہ روٹی کھا لیا نے تے اپنے ابو نو غربت ہی نہیں دسی گھر دے حالات ہی نہیں دسے تے بیوی نے کوئی شکوا نہیں کیتا. عمر بن عبدالعزیز دا دل کنا ہی خوش ہویا ہوئے گا دل کنا ہی راضی ہویا ہوئے گا کہ میری بیوی نے اپنی بیٹیاں دی تربیت کی اچھی کیتی ہے کہ ایسا ماحول گھر دے اندر ہے تے جے بیوی نے شکوا نہیں کیتا تے میریاں بچیاں بھی شکوا نہیں کیتا. آؤ انج دا ماحول بنائیے ازواجی زندگی انج دی بنائیے بیویوں پہلو انج دیاں نیک عورتاں بن جاؤ انج دیاں نیک بیویاں بن گئے اپنی زندگی گزارو تے آخرت نو میرا رب جنت دی مہمان بنا دے گا. اے کوئی فاطمہ عمر بن عبدالعزیز رب نو پیارے ہو جاندے نے تے فاطمہ بن عبدالملک جیڑی ہے ایندا پیر آئی ہوئے ایندا پیر جیڑا یزید ہے پاتے و تخت آ جاندہ ہے وہ حکمران بن جاندہ ہے حاکم بن جاندہ ہے تے جدو فاطمہ دا پیر حاکم بنیا لوگن دا خلیفہ بنیا انہیں اپنی بہن دا جنہ مال تے سونا چاندی سی بات بیت المال دے اندر سارا چکیا تے اپنی بہن کو کر دیں ہے. اے میری بہن فاطمہ اے سونا تینو ابو نے دیتا اے چاندی تے سونا مال جوارا اے ہیرے جیڑے نے ماتے تیرے پائیاں تے تیرے ابو نے دیتے نے اے اپنا مال سنبھال ہے مال لے کے او سونا تے ہیرے جوارا لے کے آن والا جدو فاطمہ دے ہاتھ میں پکڑاندہ ہے تے فاطمہ وہ اپنا مال دیندیاں نے اکھاں دھل جاندیاں نے خامت دی یاد آ جاندی ہے خامت نو یاد کر کے تے فاطمہ رو لگ پیندیاں نے اکھاں دیاں سٹے ہو جاندے نے تے نال پتہ ہی کی آندی ہے وے آن والیا اے مال لے جا او میں اپنی خامت دی زندگی اندر دے ان دی تابعداری کر دی رہی میرا خامت زندہ سی اپنے خامت دی زندگی اندر میں ان دی فرما برداری میں زندگی گزار دی رہی ان میرا خامت فوت ہو گیا ہے کہ میں اپنے خامت دے فوت ہون تو بعد اپنی زندگی ان دی نافرمانی میں گزار دیا نہیں ہو سکتا. مطلب کی ہے فاطمہ کہنے لگی اور چاہے مال لے جا میں اپنے گھر نہیں رکھ سکتی کیوں میرے خامد نے اے مال بیت المال میں جمع کروایا اے لوگوں کا مال ہے میرا مال نہیں میرا خامد فوت ہو گیا ہے اور میں اپنے
اپنے فوت ہوئے خامد تو بعد مال واپس لے آ سکتی، میں اپنے خامد تھی نافرمانی والا میں تو بعد بھی قدم نہیں اٹھا سکتی۔ وہ کیسی عورتہ، کیسی ازواجی زندگی ہے، مارتی پرواہ نہیں کی تھی، پرواہ کی ہے اپنے خامد کی ہے۔ حضرات ایک واقعہ سناوا، گل مکاوا، شاید کسے بیٹی میری بہن ماں سے دل سے اتر جائے۔ اماں جی ام سلیم رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر کی صحابیہ ہے، مسلمان ہو گیا، کلمہ پڑھ لیا، خامد جھیڑا وہ مالک مینوں دعوت دے دیا رہیا لیکن کلمہ نہ پڑھ سکیا، آخر وہ مر جاتا ہے۔ تے ماں جی ام سلیم رضی اللہ تعالی عنہ دا بیٹا حضرت انس ہے، جنہوں ماں ام سلیم نے میرے محمد دا خاتم بنایا۔ 10 سال دی عمر اندر میرے پیغمبر دے قدمہ وچ جا کے رکھیا، ساری زندگی انس خدمت کرتے رہے۔ اے ام سلیم انہاں لوگوں نے نکاح دا پیغام دیتا، اماں جی ام سلمہ فرماندیاں نے نکاح دا پیغام دین والیاں میں ابو طلحہ نے بھی پیغام دیتا، اے ام سلیم میں تیرے نال نکاح کرنا چاہنا وا۔ اماں جی ام سلیم فرماندیاں نے میری ایک شرط ہے، تو مسلمان نہیں، تو کلمہ نہیں پڑھیا، لکڑیاں تے پاوے بنا کے انہاں دی پوجا کرنا ہے، میں تیرے نال نکاح نہیں کراں گی۔ اگر نکاح کرنا چاہنا ہے میری ایک شرط ہے، کلمہ پڑھ لے، میرے محمد دا مرید بن جا، صحابی بن جا، میں تیرے نال نکاح کر لواں گی۔ اللہ ابو طلحہ دے دل تے ایک بات اثر کر گیا، میں لکڑیاں تے رب آپ بنا کے، لکڑیاں تے بت بنا کے انہاں کے سجدہ کرنا۔ آخر ابو طلحہ نے کلمہ پڑھ لیا، جب کلمہ پڑھ لیا نا ام سلیم پتہ ہے کیا دیا نے، اے ابو طلحہ میں تیرے نال نکاح کر لینی ہاں، میرے نکاح دا جیڑا میرا حق میرے، میں تیرے کو سونا نہیں لواں گی، میرا حق میں جیڑا تیرے نال نکاح دا ہے سونا تے چاندی ہیرے تے جواہرات نے، حق مہر کی لینا چاہیے۔ آئے ماں کیسی ماں ہے، ایویں تے رب نے مرتبے تے رتبے بلند نے کیتے۔ ام سلیم دیا نے اوے ابو طلحہ میرا حق مہر تیرا اسلام قبول کرنا، تیرا ایمان لے آنا میرا حق مہر ادا ہو گیا ہے، تیرا اسلام میرا حق مہر ہے۔ اور پھر کہا کرتے لوگ بڑے بڑے عورتوں دے حق مہر دیکھے پر ام سلیم جیسا حق مہر لیندیا کسے نو نہیں دیکھیا، جن نے اسلام اپنے ابو طلحہ دا اسلام حق مہر اپنا بنیا۔ پھر وقت گزریا، حضرت انس فرماندے نے ایک بھائی اللہ نے بیٹا دیتا، عمیر اس کا نام سی، باپ ابو طلحہ اتنا بڑی محبت کرتے پیار کرتا، باپ تے کرنا ہی کرنا سی، اے عمیر بیٹے نال میرا محمد بھی پیار کرتا، میرے پیغمبر دی لاڈ لڑاندے، عمیر نال محبتہ کردے۔ ایک دن ایسا ہویا اے عمیر بیٹا بیمار ہو گیا، حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ کدھر سفر تے جاندے نے، بچہ بیمار ہویا، رب دا کرنا ایسا ہویا باپ تے جان تو پارنا، اے بچہ فوت ہو جاندا ہے، بچہ رب نو پیارا ہو گیا، چھوٹا جیا پھول ہے، چھوٹی جی عمر دا بیٹا ابو طلحہ جے گھر نہیں آئے، بیبیوں بہنوں اپنے خامدان دا انج آرام دا خیال رکھیا کرو۔ ماں جی ام سلیم دے دل وچ خیال آیا دن بھر دا بھکھا میرا خاور سفر تو واپس آئے گا، جی میں دسیا ساڈا بیٹا عمیر فوت ہو گیا ہے، باپ بڑا پریشان ہو جائے گا، حوصلہ پھر ام سلیم دا ماں
صبر ویکھو نا سلیم دا ساڈے گھر تے ایک دم روٹی نہ پکے بیبیاں سر تے گھر چک لیندیاں نے ماپیاں نو فون کر دیا نے ادھر صبر ویکھ لے پتر ہو گیا ہے سلیم اپنے بیٹے نو غسل دیتا پھر دوہے بچے نو کپڑے پہنا ہے کفن دیتا چار پائی تے لٹا کے چادر پا دیندیاں نے کپڑے پا دیندیاں نے سلیم نے کھانا بہترین تیار کیتا سلیم نے اچھا لباس پہنیا اپنے جسم نو خوشبو نال معطر کیتا اے سارے کام ماں سلیم پتر دی لاش کر پئی ہوئی ہے او لوگو میریو ماں میریو بہنو خاوند دی آرام دا انج خیال رکھنا خاوند دے دکھ تکلیف دا انج خیال رکھنا سلیم اے سارے کام اپنے بیٹے دی لاش نو ویکھ کے کر دیا پئیاں نے کادے واسطے میرے خاوند نو دکھ تکلیف نہ پہنچے ابو طلحہ گھر تشریف لے آئے آمدیا سوال کیتا سلیم سنا بیٹے عمیر دا کی حال ماپیاں نو چین تے نہیں آندا ماپیاں نو سکون بیمار پتر نو چھڈ کے جان تو بعد نہیں آندا سلیم بڑا صبر کر کے بڑا حوصلہ کر کے اپنے اکھاں دے آنسواں نو تھمبا کے اپنی اکھاں دے آنسواں نو رو کے آنا پتہ ہے بیبیاں ایویں ہی رو پیندیاں نے گل گل تے روندیاں نے خاوند آوے جھلک پیندیاں اتھرو سٹدیاں نے اج تیری ماں مینوں ایندا کیا اج تیرے ابو مینوں ایندا کیا او کملی تو روئی آندیاں ہس کے خاوند نو وکا جیڑیاں چنگیاں ہو جیڑیاں نیک ہو او خاوند نو ہس کے وکا کے خاوند نو خوش کر دیا میں نہیں آندا میرے نبی نے اونوں سب تو چنگی عورت کیا ہے جنوں خاوند ویکھے اوندا خاوند راضی ہو جائے اپنے خاوند نو خوش کرنے والی جیڑی عورت اللہ تے نبیوں نو چنگا کیا ہے ماں جی سلیم آندیاں نے آہاں بیٹا آرام نال لیٹ گیا ہے بیٹا آرام نال سو گیا ہے حضرت ابو طلحہ نے سمجھیا بخار اتر گیا ہے تکلیف اتر گئی ہوئے گی چلو آرام کی نیند بیٹا سو گیا ہے ماں جی سلیم نے حوصلہ دیکھو صبر دیکھو ماں جی سلیم کھانا پیش کیتا کھانا کھاندے نے بیت قلبی دے نال میاں بیوی لیٹ جاندے نے ازواجی حق ادا کیتا ہے بیٹے دا لاشا پیا ہے ابو طلحہ نو تے پتہ نہیں ماں نو پتہ ہے بیت قلبی دے نال ازواجی زندگی گزاری رات گزاری نا جب صبح نماز دا ٹائم ہویا حضرت ابو طلحہ جان لگے اینی سمجھدار عورتاں اینی نیکوکار عورتاں ابو طلحہ نو بٹھا کے کہہ لگیاں مسجد میں جان تو پہلے ذرا مینوں ایک مسئلہ سمجھایا دے ہاں سلیم مسئلہ پوچھ گئی ہے اے بندہ کسے کولو کوئی چیز امانت دے طور تے لے لوے مالک تے ہوے نا جن دے کولو امانت لئیے ان مالک اپنی امانت واپس مانگدا ہے اونوں راضی ہو کے امانت دینی چاہیے یا لڑ کے یا رو پٹ کے ابو طلحہ فرمان لگے مالک کے جن دی امانت ہے ان دا حق بندا ہے او جدوں چاہے اپنی امانت واپس لے سکدا ہے ہائے میں صدقے جاواں ازواجی زندگی تو سلیم ابو طلحہ اپنے خاوند دا ہاتھ پکڑیا اپنے بیٹے تھی چار پائی دے کولے اندا بیٹے تو کپڑا چکیا آدھیاں نے میرے سر دیتا ابو طلحہ میرے بیٹا ساڈے کول رب دی امانت رب دیتا رب واپس لے گیا رب دی امانت ساڈے کول رب اپنی امانت واپس لے گیا ابو طلحہ نو غصہ آیا کہنے لگے میری بیوی سلیم میں جدو رات آیا مینوں تو کیوں نہ دسیا میں کھانا بھی کھاتا پیٹ قلبی دے نال اسی دوویں لیٹ بھی گئے
ازواجی حق بھی ادا کیتا مینوں تو کیوں نہ دسیا میرے بھائی پیچھے گل کی ہے خامد دے آرام دی خامد دی راحت دی خامد دے سکون واسطے ماں نے پتر دا غم اپنے دل وچ بھر لیا ہے خامد دے آرام واسطے میں کتھوں تلاش کرا انج دیاں صبرار دا کتھوں تلاش کرا انج دی خدمت گزار اپنے خامد دیاں نیک بیبیاں حضرت ابو طلحہ مسجد میں چلے گئے نماز پڑھتے نے نماز تو بعد اپنا سارا واقعہ میرے پیغمبر نو سنایا نال دسیا اللہ تے پاک نبی میاں بیوی ایسا ملاپ بھی کر لیا میرے سونے پیغمبر انہاں واسطے برکت دی دعا کر دیتی اللہ تے کولوں برکت دی دعا کی تھی نبی دعا کی تھی رب قبول فرما لئی حضرت ابو طلحہ نو اللہ پاک نے بیٹا دیتا اوتا نام عبداللہ رکھیا میرے پیغمبر نے نام عبداللہ رکھیا بیٹا رب نے عطا کیتا میرے پیغمبر نے انہاں تے بچے نو کرتی آپ دیتی دعاواں دے دتیاں او لوگوں میں گل مکاوا حضرت ابو طلحہ نو جیڑا رب نے بیٹا دیتا نا اس بیٹے تو 7 یا 9 بچے اللہ نے عطا کیتے 7 یا 9 بچے حافظ قرآن رب نے بنا دیتے اے ماں دے صبر دا نتیجہ ہے اور ماں دی اس میری ماں دا اپنے خاوند دی خدمت دا رب نتیجہ دے رہے ہیں اپنے خاوند دی فرما برداری دا رب صلہ دے رہا ہے اے ہوئی وجہ ہے میرے پاک پیغمبر جدو جنت دی سیر فرما رہے سن چلن دی آواز آئی آنکھاں پوچھ دے نے اوے چلن دی آواز کندی آ رہی ہے بلال دا بھی تذکرہ ہے اوتھے دا اس ماں دا بھی تذکرہ ہویا اللہ دے رسول اے انس دی ماں ہے جن دے پیراں دی آواز رب تانوں جنت وچ سنا رہا ہے بیبیوں بہنوں نیک بن جاؤ نیک تک بنو گیا اپنے خاوند دی شکر گزار بن جاؤ گیا اپنے خاوند دی فرما بردار بن جاؤ گیا تے پھر اللہ دے رسول دی نظر اندر تسی نیک ہو گیا میرے پاک پیغمبر نے فرمایا جیڑی عورت 5 فرض نمازاں پڑھتی ہے رمضان تے روزے رکھتی ہے نبی پاک نے فرمایا تیسرا کم اپنے جسم دی حفاظت کرتی ہے چوتھا کم فرمایا اپنے خاوند دی اطاعت کرتی ہے اپنے خاوند تے آنکھیں لگتی ہے اسی بات تے ان دی موت آ گئی ہے ان دا خاوند راضی ان دے تے موت آ گئی میرے سونے پیغمبر نے ایسی عورت دے متعلق فرمایا اللہ کریم ان دے واسطے جنت دے 8 دروازے کھول دے گا رب کہے گا جا میری بندی تیرے واسطے جنت دے 8 دروازے کھلنے نے جس دروازے تو تیرا دل چاہتا ہے تو اس دروازے تو داخل ہو کے میری جنت میں چلی جا اس واسطے ماں بہنوں اے زندگی عارضی ہے اے گزر جانی ہے اچھی گزارو خاوند دی خدمت کر کے گزارو رب نے حاکم بنایا ہے ان دی حاکمیت نو سمجھو احترام کرو عزت کرو ان دے دکھ نال دکھ ان دے سکھ نال سکھ مرجھایا چہرہ خاوند دا ویکھے جیڑی نیک عورت ہے وہ مرجھایا چہرہ دیکھ کے ہنس کے بلائے گی وہ مرجھایا چہرہ خوشی میں تبدیل ہو جائے گا تا میرے نبی نے فرمایا اس عورت نو بی بی اگر تو خامت والی ہے تے تیرا خامت تیرے واسطے جنت بھی ہے تیرا خامت تیرے واسطے جہنم بھی ہے خدمت کرے گی تینوں جنت مل جائے گی نافرمانی کرے گی پھر جہنم مل جائے گی اللہ کرے ساری ماواں بہناں بیٹیاں نو اپنے خاندان دے خدمت گزار بنا دے جنہاں نو نبی نے اچھا کیا ہے اللہ وہ ساری ماواں بہناں بیٹیاں دے اندر اس ستا بنا دی انہاں نو رب توفیق عطا فرمائے اللہ ساری ازواجی زندگی نبی پاک جیسی آپ کے صحابہ آپ کی صحابیات جیسی گزر جائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین